وقت ہوے تے جے لنگر وچوں تھوڑا جا ٹائم مل جاوے قاری صاحب لنگر پکایا جی کھوانے والی لنگر کھوانے خیر علی چھڑ کٹ جاؤ لنگر کھا لینے یار ویلا کوئی نہیں پتہ لگدا کہ دوبارہ کدوں ملاقات ہونی ہے کہ نہیں اسا زندگی نو اینا سمجھنے نہیں کہ کوئی پتہ نہیں یار دوبارہ کتھے ملاقات ہوے پر آ ویکھ آخری گل تک انج دی یاد کرا دیاں کہ پتہ لگ جاوے ساڈے وڈے کون سن اساں کناں دا راہ اختیار کر لیا ویں آ ویکھ یار اورنگزیب عالمگیر بادشاہ رحمت اللہ تعالی علیہ انہاں نے ادھر ویکھ دلی شہر دے وچ آپ دا دارالخلافہ سی آ ویکھ آپ نے ایک گورنر بنا کے بھیجے جن دا نام ابراہیم سی بنارس شہر دا گورنر بنا کے بھیجیا بنارس انڈیا دے اندر شہری اون دا گورنر بنا کے بھیجیا کوتوال انہوں آکھدے سن جن دا گورنر بنایا شہر دا او ابراہیم بڑا ظالم نکلیا میں اور اورنگزیب عالمگیر بادشاہ نو خبر نہیں ہون دتی اس ظالم نو جدوں عہدہ ملیا میں جدوں سیٹاں ملیاں نہیں جدوں تخت ملیا میں او جدوں بندے نو عہدہ ملدا ہے تے کوئی ورلے ہی پچا سکدا ہے عہدہ کسے ورلے بندے کولوں پچایا جاندا ہے عہدہ کسے ورلے کولوں پچایا جاندا ہے کوئی ورلا پچا سکدا ہے جویں حجرے دے پیر کولوں نہیں پچایا گیا او دا ورلے بندے کولوں پچایا جاندا ہے جدوں پیر چمیچن لگ پین ہاتھ چمیچن لگ پین کوئی ورلے ہی بچدا ہی ہن او پیر آندے نے حجرے والا ٹولا آندا ہے جڑی سیدہ عارفہ زار ہے او ساڈی رشتہ دار ہے جڑی مدیہ شاہ فلمیں وچ نچدی ہے ساڈی رشتہ دار ہے اے چشتی انہاں دے کلپ لوکاں نوں وکھاندا ہے ساڈی بستی ہوندی ہے میں کہ چلو پھر سید نور بھی تہاڈا رشتہ دار ہے تے سر سید بھی تہاڈا رشتہ دار ہے کیونکہ جے برادری دے پیچھے چلنا جے تے سارے انڈیا والے جڑے سید نے فلماں والے کنجر جڑے نے او ساڈے بزرگ آندے نے جڑا فلماں وچ آ جاوے او سید ہوے پر جڑا مرضی ہوے او کنجر بن جاندا ہے اوندا نبی نال رشتہ نہیں رہندا او سید اوہی سید ہوندا ہے جڑا سونے نبی دی شریعت نال وابستہ ہوندا وے جڑا شریعت دا راہ چھوڑ جاوے جڑا شریعت دا راہ چھڈ دے وے او برادری سید رہ جاندا ہے آل رسول نالوں رشتہ ہوندا کٹیا جاندا ہی تاں آنے سجنوں یاد رکھیا جی او چشتیاں نو کوئی پرواہ نہیں او ساڈے فضل احمد چشتی نے اپنیاں برادریاں چھڈ چھڑیاں نہیں اپنیاں رشتہ داریاں چھڈ چھڑیاں نہیں اکو نبی دے دین دا ہوکا دتا ہی او بے ایمان آندے نے جی چشتی پاگل ہو گیا وے او میں کہیا جاؤ اے ظالمو جڑا سونے نبی دی دین دی عزت بچا کے ایک پوری دنیا تے دین سنا کے لوکاں دیاں نگاہاں دے سامنے ہر بندہ آندا ہے واہ چشتی اگر تو اج نہ ہوندا تے سانو دین دی خبر نہیں سی لگنی لوکاں تک دین دیاں گلاں پہنچان والا اور پوری دنیا تے میدان لان والا کوئی روے زمین تے ماں دا لال ہے وے تے آوے ساڈے چشتی دے مقابلے دے اندر ماں نے ایویں دا لال جمیا کوئی نہیں او حالے ماں ہی نہیں جمی جن نے چشتی ورگا لال جمنا وے او ماواں ٹر گئیاں آویخ مسلمان اسی آنے سانو چشتیاں نو کوئی نہیں پرواہ سانو چشتیاں نو کوئی نہیں پرواہ پھٹے پاویں ٹولا سارا حجرے دا سانو چشتیاں نو کوئی نہیں پرواہ پھٹے پاویں ٹولا سارا حجرے دا نظم لمبی ہے میں گل پوری کراں عہدہ ملیا ابراہیم نو سیٹ ملی عہدہ ملیا خراب ہو گیا عہدے نے برباد کر دیتا اور لوکاں دیاں عزتاں دا دشمن بن گیا پیڑے یار بنا لے شراباں پینیاں شروع کر دتیاں ہن بنارس شہر دے اندر ایک اسلام دا نام سی اسلام دا قلعہ سی اس بے ایمان نے اوتھے شراباں پینیاں شروع کر دتیاں مسلماناں دیاں عزتاں لٹنیاں شروع کر دتیاں جیڑی عورت نو خوبصورت لگدی سی اون دے باپ نو اپنے محل وچ بلا کے آندا سی اپنی بیٹی میرے کول بھیج دے وگرنہ میں
चुक के ले आवांगा। मुसलमानां दियां इज्जतां एवें बर्बाद करदा सी जालिम। आखिर एक दिन उहदे चेले सैर करदियां करदियां ओह शहरां विच फिरदे सन, पिंडां विच फिरदे सन, जिहड़ी औरत खूबसूरत लगदी सी ओहनूं उठा के ले आउंदे सन, या बादशाह ओ इब्राहिम गवर्नर आंदे सन, फलां दी बेटी खूबसूरत या अपने कोल बुला लई। ओ चलदियां चलदियां बनारस शहर दे अंदर ही उन्हां नूं एक राम लाल कांसी दी बेटी खूबसूरत नजर आई। राम लाल कांसी उहदी बेटी बड़ी खूबसूरत सी, हुस्नो जमाल वाली सी। उन्हां बेईमानां ने पेखिया, हुण घर जाके आंदे इब्राहिम तेरे शहर दे अंदर एक हुस्न दी परी रहिंदी, ए राम लाल कांसी दी बेटी रहिंदी आ, ए तू एवें वेख बार बार नजरां मारदा रहा एवें, तेरे शहर दे अंदर एक हुस्न दी परी आ। हुण इब्राहिम ने राम लाल नूं अपने दरबार च बुलाए। ओ राम लाली तेनू पता है मैं इज्जतां दा वैरी हां, मैं इज्जतां दा दुश्मन हां, अपनी बेटी मेरे कोल भेज दे, मैं 8 दिनां बाद तेरे घर बरात लैके आवांगा ताकि तेरी बरादरी विच तेरी इज्जत भी रह जाएगी। मैं 8 दिन बाद तेरे घर जबरदस्ती बरात लैके आउणी, अगर अपनी बेटी मैनू दे देवें ठीक, वगरना मैं चुक के ले आवांगा। 8 दिन दा वक्त दिंदा राम लाल नू। राम लाल घर चला जांदा ही, घर जाके खाना पीना भज गया, एक खाना छट दिता, परेशान हो गया। वो बेटी जदों 4 दिन 5 दिन 6 दिन गुजर गई, 2 दिन बाकी रह गए नहीं जड़ा इब्राहिम ने वक्त दिता सी। राम लाल दी बेटी आखदी अब्बू जी खैर ते है, जिस दिन दे मुसलमानां दे दरबार विच हो के आए तू खाना छड़ छड़िया वी, ए परेशान हो गया वी, तेरे चेहरे दी रंगत दिन ब दिन थल्ले पीली हुंदी जा रही। वो मैं दसना चाहना लोको उस वक्त दे हिंदू खतरी भी अपनी इज्जतां दा ख्याल रखदे सन, पर अज मुसले नूं अपनी इज्जत दा ख्याल नहीं दे रह गया। अज मुसले नूं अपनी इज्जत दा ख्याल नहीं रह गया। इन्हें डेवो बस इज्जत पेश कर दी, इन्हें सिम्मा वाले दफ्तर विच इज्जत पेश कर दी, हर थां ते अपनी बेटी नूं पेश कर रहा वे मुसला। आवे राम लाल आंदा बेटा कुछ नहीं, बेटी आखदी है दस ना अब्बू जरूर कोई गल है वे, मुसलमानां दे गवर्नर ने तेनू की आखिया वे। राम लाल आंदा बेटा मुसलमानां दा गवर्नर दरिंदा है वे, वो इज्जतां दा दुश्मन है वे। उन्हें 2 दिन बाकी रह गए ने, 2 दिन बाद उन्हें बरात लैके आउणी है, तेनू मेरे घरों ले जाना सू। उन्हें जबरदस्ती इंज कर लई। हुण बेटी आखदी जा अब्बू जी मैं मुसलमानां नूं जाननी आं, मुसलमान एवें दे नहीं हुंदे, जा जरा इब्राहिम कोलों 1 महीने दा वक्त लैके आ जा, उन्होंने आखा सा शादी दी तैयारी करनी, जरा 1 महीने दा वक्त दे दे। हुण इब्राहिम कोल राम लाल जांदे 1 महीने दा वक्त लैके आंदे, इब्राहिम मैं तेनू अपनी बेटी दे देंगा, 1 महीने दा वक्त दे दे। राम लाल नू इब्राहिम 1 महीने दा वक्त दे के वापस भेज देंदे। आप दी बेटी राम लाल दी आखदी अब्बू 1 शहजादियां वाला लिबास लिया दे, 1 मैनू घोड़ा लिया दे। उन्हें शहजादियां वाला लिबास पाए, घोड़े ते सवार हो के बाप पुछदा बेटी किथे चली? आंदी है मैं मुसलमानां दे बादशाह औरंगजेब कोल चली आ। औरंगजेब आलमगीर बादशाह दी बारगाह दे अंदर राम लाल खत्री दी बेटी लिबास शहजादियां वाला तां पाया में कि रस्ते विच जांदियां मैनू कोई शहजादा समझ के छेड़ेगा नहीं, औरत समझ के मेरे ते हमला नहीं करेगा। आखणगे कोई शहजादा जा रहा रस्ता छोड़ दे जाणगे, मैं तां शहजादियां वाला लिबास पाया वी। हुण जांदी है राम लाल दी बेटी हुण दिल्ली दी जामिया मस्जिद जिथे औरंगजेब जुमा पढ़दा सी, जुमे दे रोज फैसले हुंदे सन साइलां दे। हुण ओ दिल्ली दी जामिया मस्जिद जिस मस्जिद दी नींह औरंगजेब दे वालिदे करामी शाहजहां ने रखी हुई सी। गल्लां बड़ियां निकल आउणियां ने, विचों गल सुना देना। शाहजहां ने पहले दिन जदों मसीत दी नींह रखन लगे दिल्ली दी जामिया मस्जिद दिल्ली विच ऐलान हो गया अज बादशाह मसीत बनान लगा वे, आओ आओ सारे अपनी अपनी इट लाओ। वज़रा आ गए, गवर्नर आ गए,
ایک نے اٹ پھڑی دوسرے نے تیسرے نے ایک آندا پہلے میں رکھنی دوسرا آندا پہلے میں رکھنی تیسرا آندا پہلے میں رکھنی اعلان ہو گیا اورنگزیب عالمگیر دے والد گرامی شاہ جہاں رحمت اللہ تعالی علیہ جڑے جدو پہلے دن تخت تے بیٹھے سن 9 کروڑ دا تخت بنیا سی اس بادشاہ دا جندے اتے انہوں نے مسلح ڈا کے پہلے دن نماز پڑھی سی شاہ جہاں کہنے لگا عقل مند سن نبی سونے دی شریعت والے بادشاہ سن آخدا لوگو اینے بندے جمع ہوئے ہو ایک نو آکھا پہلے تو اٹ رکھ او ناراض ہو جائے گا دوسرے نو آکھا او ناراض ہو جائے گا آپ نے فرمایا آؤ ایک شرط ہے پہلی اٹ او بندہ لاوے گا کون پہلی اٹ دلی دی جامع مسجد دی اونے لانی جن دی ساری زندگی نہ اثر دیاں سنتاں قضا ہویاں ہون نہ عشاء دیاں سنتاں قضا ہویاں ہون او جنہ اٹاں پھڑیاں سن پیچھے ہٹ گئے رکھ کے پیچھے ہٹ گئے ساڑیاں تے ہوئیاں آپ نے فرمایا جو پورے شہر وچ اعلان کرو پنڈاں وچوں بندہ لب کے لیاؤ جنیاں اثر دیاں تے عشاء دیاں سنتاں قضا نہ ہوئیاں انہوں دلی دی جامع مسجد دی نہیں رکھے گا آخرکار کوئی بندہ نہ لبیا شاہ جہاں نے اعلان کروا دیتا دلی دے اندر آجو لوگوں بندہ لب گیا آوے جدو سارے لوگ جمع ہو گئے شاہ جہاں رحمت اللہ تعالی بندے ویکھن واسطے آ گئے کہ کیڑا بندے جنیاں اثر دیاں تے عشاء دیاں سنتاں ساری زندگی قضا نہیں ہوئیاں شاہ جہاں نے اپنے ہاتھ دے اندر اٹ پھڑی اٹ کھڑی کر کے آندا لوکو شاہ جہاں دیاں ساری زندگی وچ نہ اثر دیاں سنتاں قضا ہوئیاں نے نہ عشاء دیاں سنتاں قضا دلی دی جامع مسجد دی نی میں رکھاں گا ایسن تیرے بادشاہ ہوئے تو گدڑ ویکھے نے اے انگریزی گدڑ نہیں تو شیران نو نہیں ویکھیا میں تاں تے آنا شیران دیاں کتاباں لے آ کے پڑھ اے انگریزی گدڑ نہیں بنارس شہر دے اندر جدو ہندو رام لال دی بیٹی آ گئی رام لال دی بیٹی دلی دی جامع مسجد دے دروازے کے کھڑی ہوگی جمعے دے روز شہزادہ بن کے لباس شہزادیاں لے جمعے والے دن سائلاں دیاں قطاراں لگیاں ہوندیاں سن اورنگزیب جمعہ پڑھ کے مسجد دے نال بیٹھ کے فیصلہ فرماندے ہوندے سن کیونکہ کسی دا سر کٹیا جاندا سی تے جمعے دے روز کیونکہ بندے سارے جمع ہوندے سن سارے بندیاں دے سامنے زانی نو سزا ملدی سی سارے بندیاں دے سامنے شرابی نو سزا ملدی سی اورنگزیب عالمگیر دے دور وچ چھوٹے بھرا دی شلوار والا بندہ ایک بھی نہیں سی تے بسترے چان والا بھی کوئی نہیں سی اورنگزیب عالمگیر دے دور وچ اپنا سینہ کٹن والی جماعت بھی کوئی نہیں سی کیونکہ جدوں بادشاہ سنی سی دوجی نسل جمن نہیں دیتی تے جدوں بادشاہ دابڑ کو سنی آ گیا جدوں بادشاہ جمہوری آ گیا اوئے ہوئے وقت کنا بولے بولو تے 1 بج چلیا جائے 10 منٹ رہ گئے 1 بجنے خیر ہوئے جاگ دیو اورنگزیب عالمگیر بادشاہ جدو اپنے جمعہ پڑے ویکھیا نگاہ پئی عورت اپنے جا کے تخت تے بیٹھے اپنے خادم نو آندے نے او سائلاں دے اندر جڑا شہزادہ کھلوتا ہے سب تو پہلا انہوں بلا کے لیا سارے تو پہلا اون دا فیصلہ ہونا
جدوں شہزادے نو بلایا گیا رام لال دی بیٹی سامنے آئی جدوں اورنگزیب دے سامنے آئی اورنگزیب نے اپنی چادر اتار کے اور رام لال دی بیٹی والے سٹ کے فرماندے نے بیٹی اپنے چہرے تے چادر پا لے اورنگزیب غیر عورتاں دا منہ ویندا نہیں ایسن تیرے بادشاہ اورنگزیب بغیر عورتاں دا منہ نہیں ویندا رام لال دی بیٹی نے کپڑا پایا منہ تے دس بیٹی خیری آندی اورنگزیب عالمگیر جڑا تو بنارس شہر دے اندر ابراہیم نو بھیجے او ظالم وحشی درندہ بن گئی او عزتاں لوکاں دیاں لٹ رہی او عزتاں تار کر رہی ایک مہینے دا وقت میرے باپ نو دتا سو مینوں ایک مہینے بعد او لے جاوے گا زبردستی لوکاں دیاں عزتاں اپنے محل وچ لے جاندی او ظالم درندہ بنے مہربانی کر میری فریاد رسی کر اورنگزیب عالمگیر فرماندا جا بیٹا جا چلی جاؤ جا کے شادی دیاں تیاریاں کرو اورنگزیب بھی تہاڈی شادی وچ شریک ہوے گا جاؤ چل کے شادی دی تیاری کر باپ اپنے نو شادی دی تیاری کرو تے تہاڈی شادی وچ میں بھی شریک ہوواں او عورت دے ذہن دے اندر جو دیوار کھڑی سی بھی میری امداد ہوے گی او اس گل نے توڑ دیتی بھی یہ تے بادشاہ کہندا بھی شادی دی تیاری کرو تے اسی تے کہندے ہاں ساڈا فیصلہ ہوے گا تے بھی اون دے نال ہی رلے نے سارے سانو کہندا بھی شادی دی تیاری کرو گھر آ گئی واپس فیصلہ ہو گیا جاؤ باپ پوچھدا بیٹی سنا کہندی ابو جی سمجھ نہیں آئی او بھی بادشاہ دے نال ہی رلیا پیا اورنگزیب بھی رلیا پیا نال کیویں آئے انہیں میں نے آکھیا شادی دی تیاری کرو میں بھی تہاڈی شادی شامل ہوں پر ایک گل دی سمجھ نہیں آئی 2 دفعہ اورنگزیب نے مینوں بیٹی کہہ کے پکاریا ہے اس گل دی سمجھ نہیں آئی وقت گزریا سیانے بادشاہ سیانے سن اسلام والا سی اورنگزیب شادی دی تیاری ہو گئی مہینہ پورا ہویا ادھر ابراہیم دھولا بن کے نکلے اپنے محل دے وچوں نال اوندے چیلے چمچے جڑے عزتاں دے دشمن سن نال براہت لے کے باہر آئے جدو رام لال دے دروازے کے آئے بازار دے اندر ہی رام لال نے اپنے کھتری تے جو ہندو ہے سن سارے جمع کیتے ہوئے نے کٹھے ہوئے نہیں کہ اج ساڈے کولوں ابراہیم ساڈی عزت لے جانی اساں اورنگزیب نو فریاد کیتی پر ساڈی فریاد نہیں سنی گئی رام لال دے دروازے کی بازار وچ کھلوتے ایک فقیر نے سوال کیتا ہی فقیر ابراہیم نو سوال کردا ابراہیم گھوڑے تے سوار ہوئے اج تینو رام لال دی بیٹی ملن والی اج تینو حسن دی پری ملنی فقیر نو خیرات دے دے ابراہیم نے خیرات دتی اس فقیر نے ہاتھ پیچھے کر کے کھبا ہاتھ اگے کر دیتا ابراہیم اج بڑا راضی ہے فقیر نو ہور خیرات دے دے اج تینو حسن دی پری ملن والی اج تو بڑا خوش ہے اج سہاگ رات تیری ہونی اج اپنی خیرات دے اور دوسرے ہاتھ دے وچ بھی ابراہیم نے اشرفیاں دے دتیاں اس فقیر نے اپنی جیباں وچ پا کے دوویں ہاتھ پھر تیسری واری اگے کر دتے آندا ابراہیم اج بڑا راضی خیرات ہور دے دے اس فقیر نو راضی کر جدو دوویں ہاتھ فقیر نے اُتے کیتے ابراہیم کمبن لگ پیا گھوڑے تے بیٹھے ابراہیم کمبدیاں زمین تو تھلے ڈگیا وی ہن جدو دوویں ہاتھ فقیر نے اُتے کیتے سن او فقیر دے چہرے تو کپڑا اٹھ گیا سی او سوال کرن والا فقیر نہیں سی مسلماناں دا بادشاہ اورنگزیب عالمگیر سی
جدو ابراہیم کمبیا ڈگیا زمین تے دڑ کر کے اورنگزیب معافی دے دے ادھر رام لال تے اوندا خاندان ویکھ رہے اورنگزیب عالمگیر نے فرمایا معافی دیاں گا ضرور دیاں گا پہلے فیصلہ ہو لوے آپ نے فرمایا اوے لوگو اعلان کر دیو اورنگزیب بنارس شہر وچ آ چکے اعلان کر دیو تہاڈا بادشاہ بنارس دے فلاں چوک دے اندر ابراہیم تہاڈے گورنر نو سزا دین والا ہے مسلماناں دا گورنر جے نہیں ایندا فیصلہ کرنا ابراہیم نے تے سارے بنارس دے لوگ جمع ہو جاؤ بنارس دے سارے لوگ جمع ہو گئے جتھے فیصلہ ہوندا سی سارے لوگ جمع ہو گئے نہیں ہن اورنگزیب عالمگیر ابراہیم نو لے کے اوتھے پہنچی آپ فرماون لگے اوے بنارس والے ہو میں تہاڈا بادشاہ اورنگزیب جان دیو اس بندے نو کہندے نے ہاں جاننے ہو دسو این دے بارے گواہی دیو اے بندہ کون ہے کیسا سی آکھن لگے بندہ عزتاں دا دشمن سی اے عزتاں لٹن والا سی ہن گورنر سی اساں ڈردے سائیں دے تو اساں ڈردے بول دے نہیں سا پر اینے بڑیاں بڑیاں دیاں عزتاں لٹ لیاں نہیں اورنگزیب عالمگیر نے فرمایا گواہ ہو جاؤ اورنگزیب اج عزتاں لٹن والے نو سزا دے گا انج دی سزا دے گا کہ رہندی دنیا تک لوگ بیان کردے رہن گے اورنگزیب نے فرمایا 2 ہاتھی منگاؤ 2 ہاتھی منگائے گئے میدان لگ گئے بنارس دا شہر لوگ جمع نہیں 2 ہاتھی منگائے گئے ابراہیم دی ایک لت ایک ہاتھی نال بن دیتی دوسری لت دوسرے ہاتھی نال بن دیتی عزتاں لٹن والے نو ان ایک ہاتھی دا منہ مشرق والے کر دیتا ہی ایک ہاتھی دا منہ مغرب والے کر دیتا وے اورنگزیب نے اعلان کیتا لوگو گواہ ہو جاؤ تواڈے سامنے میں عزتاں لٹن والے نو سزا دے رہا ہن اورنگزیب نے فرمایا ہاتھی توڑ دیتے جان جدو ہاتھی توڑا دیتے گئے نے ایک ہاتھی مشرق نو دوڑیا ایک مغرب نو دوڑیا وی تواڈے ذہن وچ نقشہ آ گیا ہونا وے کہ ابراہیم عزتاں دے لٹیرے دا کی بنیا ہونا وے اوندے جسم دے 2 ٹکڑے ہو گئے رام لال کانسی تے اوندے رشتہ دار دوڑ کے اگے آئے نے اورنگزیب دے قدماں وچ ڈگ کے آندے نے واہ اسلامی واہ مسلماناں دے بادشاہ اینو آندے نے مسلماناں دا بادشاہ او سانو بھی اپنے نبی دا کلمہ پڑھا دے اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ نے مارے نے بندے ضرور مارے نے تاریخ گواہ پر ایویں دے مارے نے کیونکہ تواڈے حکومت والے انہاں بندیاں دے سجن ہوندے نے عزتاں لٹن والے دے اپنے حکومت والے سجن ہوندے نے تاں کر کے انہاں تاریخ دیاں کتاباں وچ اورنگزیب نو غلط لکھیا ہے پر ساڈا اورنگزیب او سی جڑا عزتاں بچان والا سی دعا کر رب ساڈی عزت دی حفاظت فرمائے رب سانو عزت بچان دا چاج دے دے وے تقریر میری مک گئی ختم ہو گئی کسے بندے نو میری تقریر تے پریشانی ہے تے ہون دس میں چلا جاواں تے پچھو قاری صاحب نو نہ آکھیا جے کہ کیویں دا مولوی لیاندا ہے اونے کوئی شے چھڈی نہیں نہ
इन्हां ने मैनू नहीं आख्या भी एवें दी तकरीर करनी है, इन्हां ने आख्या दी जो तुहाडा जी करे बयान करो, पर मैं अपनी मर्जी नाल बयान कीता, ना कोई इन्हां ने मैनू कोई गल कीती सी भी तुसां इंज करना इंज नहीं करना। ते मैं जिथे जावां मैं अपनी मर्जी नाल ही उस्तादां दे हुक्म दे नाल जो आप कोलों सुणिया असां उन्हां दे स्पीकर हां। ये समझो कि चिश्ती साहब दा स्पीकर उहदे विचों आवाज़ निकली है, असां आलिम नहीं, असां उन्हां दे स्पीकर हां। गल उन्हां दी असां स्पीकर बन के तुहानूं सुना दित्ती। मेरी गल किसी नूं गलत लगी होवे हुण उठ के आख सकदे जे मौलवी जी ऐ तेरी गल गलत है, मैं जिम्मेदार हाँ, मैं बैठा वां, मेरे कोल किताबां पईयां ने, मैं हुण तुहानूं हवाला दे के गल समझा के जावां, मैं टुर जावां ते सुबह उठ के आखो कि मौलवी जी तुसीं मसीतों निकलो ना, जरा छुट्टी करो, की होया तुसां एवें दे मौलवी सद्दी दे ने, एडे मौलवी गलत बयानियां करदे रह गए ने। हुण किसी बंदे नूं इतरा दे गए मेरे नाल गल कर, शुक्रिया। लाहौरों जेड़े छुरे मार आए ने तुहाडे इलाके च आए ने, छुरे मार नहीं आए थे, चंगे रह गए जो, शुक्र पढ़ो। हाँ तो बड़े जालम जी, यकीन जानो है तो एडे जालम ने मेरे मौला सोने माफी दे, बड़ा जुल्म कर रहे ने यार, तुहानूं वाले पता नहीं लगा उन्हां दा। तुसीं मुल्तान च रह के, मुल्तान च एडा वड्डा शहर यार, इत्थे टीवी टूवी कोई नहीं है। अच्छा यार चलो टीवी ना भी खबर ते पहुंच जदी, नवाए वक्त खबरां जंग इहदे ते खबर नहीं आई। मेरा ख्याल है इन्होंने कोई लाहौर नूं कट के परा कर दिता, तुहानूं उरा कर दिता कि मेरे शक कोई पाकिस्तान का वखरा कोई काम बनाने लगे होने ने। ओ मैं तुहानूं दसना वा ओ ना तरीका वारदात उन्हां दा की, बड़ा जुल्म करदे जे। एक खुशी वाली गल है कि छोटे बच्चों भी छुरा नहीं मारते, तो बीबियां भी नहीं मारते, जवान मुंडियां भी नहीं मारते। खुशी वाली गल, जिहड़ा घर दा मालक होवे उहनूं मारदे ने छुरा। घर दा मालक डिग पवे तो पूरा घर डिग पैंदा है। सियाणा बंदा जिहड़ा सियाणा दुश्मन हुंदा है ना, सियाणा दुश्मन वो घर दे सरबराह नूं डिगदा है, वड्डा बंदा डिग पवे तो पूरा घर ही डिग पिया। तरीका वारदात उन्हां दा की, जे तुहाडे इलाके विच वड़न ते तुसां डांगा सोटे कुहाड़ियां तैयार रखिया जे, अपने घर एवें दा समान रखिया करो। जे एवें दे जालम आउण छुरे मारन वाले तो उन्हां नूं कुट-कुट के आगां भजाना, पिंड नहीं वड़न देना। जे वो तुहाडे इलाके च वड़े, तरीका वारदात उन्हां दा की, आउंदे कदों ने, मुसलमान दे पुत्तर दी जदों शादी हुंदी है ना, शादी तो एक दिन पहला उन्हां दे घर आउंदे ने, आण के एडा वड्डा छुरा हुंदा उन्हां कोल, ते जिहड़ा घर दा सरबराह हुंदा ना मालक, ओनू वो छुरा मार दिंदे सरेआम सारियां दी अखां दे सामने, ते लोकी चीखा मारते पीछे हट जांदे ने। होए बस जालिम बंदे आ गए, एडा वड्डा छुरा उन्हां ने मारिया है। ते बंदे दे छुरा जदों बाहर कढदे ने ते ओ छुरे दे एक पासे छुरी हुंदी, दूसरे पासे दंदे हुंदे ने। ओ दंदे जदों बाहर आउंदे ने, उनके अंदर जिन्नी को गैरत होंदी है वो सारी कढ़ के बाहर ले आउंदे ने। वो डब्बी विच निचोड़ के पा के डब्बी बंद करके ते चनाह विच रोड़ आउंदे ने। इंज करदे जे जालिम। ते ओ गल सुनो, ओनू कहंदे ने चल आंदा है दूजा छुरा ना मारिया जे, हुण जो आंदे जे मैं ओही करांगा, जो आखोगे लाहौरियो मैं ओही करांगा, दूजा छुरा ना मारिया जे। क्योंकि तुसां मुल्तान चो हाली आए नहीं होने, मैं तो दसना उन्होंने आना जे, ते उन्हां तो खबरदार किवें रहना। वो आंदे चल इंज कर, अपनियां बेटियां, अपने चाचे दियां बेटियां, मामे भणेवियां भतीजियां, सारियां जवान जवान कुड़ियां, सोहणियां सोहणियां चिट्टे रंग वालियां, सारियां बाजार च लिया, उन्हां दे सिरां दे वाल उत्तों खुले छड़ा, दुपट्टे कोई ना होण, दुपट्टे लक नाल बना दे, इन्हां दे हत्थां च मेहंदी वालियां प्लेटां फड़ा दे ते मोमबत्ती वालियां प्लेटां फड़ा दे। ते ओ छुरा जेड़ा हुंदा परेशान ना होए, जे मतलब तुहाडे साह सुक जाण, जेड़ा घर दा मालक होवे, छुरा लोहे दा नहीं हुंदा, छुरा बेगैरती दा हुंदा है। हाँ जी, ओ छुरा लोहे दा ते होवे तां बंदा मर जाना है। हाँ ते बेगैरत जेड़ा ना दी गैरत मरदी। ओ इंज करदे ने,
چل بازار آ گئی ہاں جی آ گئی ہوں انہاں نے آکھ بھی انہاں دے ہتھاں چ مہندیاں والی پلیٹاں پڑا موم بتیاں والی پلیٹاں پڑا ایک مراسی نو آکھ انہاں دے اگے ڈھول وجائے ایک ڈوم نو آکھ انہاں دی ویڈیو فلم بنائے تے پنڈ دے بندیاں نو آکھ چھتاں تے چڑھ جاؤ بازار وچ آ جاؤ مسلمان دی عزت کیویں برباد ہو رہی ہے سارا جگ تماشا ویکھو سارا پنڈ تماشا ویکھو کہ تھی دی عزت کیویں برباد ہو رہی ہن تھی نچدی پئی مہندی بندی پئی تے مہندی تاں سجدی نچے منڈے دی ماں مہندی تاں سجدی نچے منڈے دی بہن پھپھی مامی چاچی خالہ ماسی ساریاں نو نچا کے مہندی بنا کے تے ٹو آندے نچا لے ہن او انہاں دے اشارے تے نچدا ہے گھر والا اون دے سامنے اون دی تھی نچن ڈئی پر گھر دا مالک بولدا بولے کیویں او بولدا نہیں ہن اونوں آندے نے چل جن تیری تھی نچائی نو پیسے دے او آندا الا پھڑ ٹولا لیا پیسے پا او ٹولا لیا پیسے لے لے او تو جویں میریاں تھیاں نچائیاں نے او ایویں کسے بھی نہیں نچائیاں ساڈے شریکاں نے مہندی بنائی سی انہاں دی تھیاں صحیح نہیں نچیاں انہاں دا ٹول ہی نہیں سی صحیح وجہ ٹول ہی پاٹا جیا سی آواز ہی نہیں سی صحیح ہوندی جویں تو ساڈیاں تھیاں نچائیاں نے نا عزت نچائی ایویں کسے بھی نہیں نچائی آ پھڑ پیسے اونوں جڑے پیسے دتے جاندے نے عزت نچان دے دتے جاندے نے عزت نچان دے تھیاں نچان دے پھر آندا فلم والیا میری تھی نچدی دی جویں تو فوٹو لائی اے ایویں کسے نے لائی نہیں اے پھڑ پیسے تو بھی لے اونوں بھی پیسے دتے جاندے نے پھر اگلے دن جدوں نو رانی گھر آوندی نو آندے لاڑے نو پتہ ہی کوئی نہیں کہ میری بیڈی بڈی کتھے وے لاڑا ڈوب مویا بڈی اندر واڑ گیا باہر نکلے تے فلم والا اندر واڑ گیا فلم والا اندر آ گیا اندر آیا دلہن بیٹھی بی ایسے کرو اوپر چہرہ اوپر کرو فلم سمائل سمائل مسکرائیں سسٹر ہیلو سسٹر تھوڑا سا مسکرائیں آپ ہی تھوڑا سا مسکرائیں نا ذرا مسکرائیں فلم بن رہی ہے فلم ہسو نہ تھوڑی فلم بن رہی اور ظالمو سونا تھوڑی فلم بن دی بھی فلم بن رہی فلم خراب کرو جائے ایسے کرو جی فلم بن رہی ہے سائیں مالک گھر دا کول کھلوتا ہے او عزت دا جنازہ کڈی کھلوتا ہے مالک کولے پر بولے کیویں کہ انہوں تے پہلے ہی چھرا سائیاں ماریا ہویا بھی تو نہیں بولنا نہیں تے دوجا چھرا اور مار دیاں گے ہن او نہیں بولدا اونیاں اکھاں دے سامنے عزت برباد ہو رہی او لاڑے نے اپنی رن حالی ویکھی نہیں فلم والا پہلے ہی اونوں ویکھ ووکھ گیا ہے او لاڑیا تیری تھاں تے شالا وٹا جم پیندا انج کر دے جے انج آن کے چھرے مار دے جے تے عزت لٹ لیندے جے او فلم والا اگو پیچھو ننگا ہویا ہوندا ہے اوندی ہر شے نظر آ رہی ہوندی کسے تھی نو موڈا ماردا ہے کسے کڑی نو موڈا جڑی کڑی سونی ہوے اونیاں تصویراں واہ واہ لا لو کے تے پھر اگاں بھیج دیندا اپنے موبائلاں وچ وی رکھ لیندا ہے جی انج کر دے جے او تواڈے پنڈ وڑن بستی غریب آباد وچ اون تساں ڈانگاں تے سوٹے تے کہاڑیاں لے کے انہاں لوریاں نو چھرے مارن والیاں نو کٹ کٹ کے پنڈوں کڈ دینا ہے انہاں ظالماں نو تیاں نچان والیاں نو پنڈ وڑن دینا نہیں عزت نچان والے نو پنڈ وڑن دینا جیڑا تیاں نچاوے اون دے نال ساڈا بائیکاٹ ہوے گا تیاں نچان والے دے ویاہ تے جانا
عزت نچان والے نو پنڈ رہن دینا بول دے کیوں نہیں سارے عزت نچان والے نو پنڈ بنن دینا کرو بھائی کھڑیاں کر کے سارے وعدہ تک انہاں نو لیونا میرا کام سی انہاں دے دل بدلنا تیرا کام دل میں نہیں بدل سکدا دل سونیا تو ہی بدلنے نے یا کانے دے اندر ایک فقیر رہندا ہے او دل بدل دیندا ہے دل میں نہیں بدل سکدا اللہ سونیا بیلیو تسی وچ وچ ہسدے ساجے نا جیڑے بھئی او لوریے آئے آنا نہیں ہونا پہلے ہی آئے نے لوری آئے تو نہیں نا لیے تھے چھرے مارنا لے اچھا میں بھی کوئی فیڈر نہیں پیندا نہ کو میں بال سا جڑا مینوں پتہ نہ ہوئے بھی لوریے نہیں آئے جتھے بتی پہنچ گئی اتھے لوریے پہنچ گئے یہ نہیں ہو سکتا میں تے جان کے گل لاہوروں شروع کیتی سی بھی تانوں سمجھ آ جاوے چھتی ہن جے اج تو بعد تیاں نچائیاں جیڑیاں میں تہاڈیاں بائیں کھڑیاں کرائیاں سن ایویں نہیں کرائیاں اساں گواہی دوان واسطے اور فرشتیاں کولوں لکھوان واسطے کھڑیاں کرائیاں سن تاکہ تہاڈیاں بائیں کھڑیاں ہوئیاں فرشتے لکھ لین تہاڈیاں بائیں کھڑیاں تہاڈے موڈے تے جڑے فرشتے آئے نے انہاں لکھ لئیاں نے کہ نہیں میں بری ہو گیا لکھیاں گئیاں بھی اساں تیاں نچان والے دے نہ ویاہ تے جانے تے نہ تیاں نچان والے دے گھر جانے بلکہ اونوں کٹ کٹ کے پنڈوں کڈنا ہے اے تساں وعدے کیتے نے بھائی کھڑیاں کر کے جے تساں مکرے وعدے تو اگے تو ایویں دا کام کیتا تے قیامت والے دن فرشتے جدوں رب سونے پوچھیا ہاں بھی بندیا میرے تیاں نچائیاں سانی تے تساں آکھنا بھی سانو تے اللہ سائیں پتہ ہی کوئی نہیں سی تے رب سونے نے فرمانا پھر فرشتو ذرا اج والی تقریر کڈو نا رجسٹر کھولو ہاں اج والی تقریر تے مولوی تے بائیں کھڑیاں کرائی بیٹھا سی انہاں دیاں میں بری ہو جاؤں گا میرا حق بندا سی تھوڑے کولوں بائیں کھڑیاں کرا کے وعدہ لے لینا میں او لے لے لکھا دیتیاں نے پکیاں پکیاں جو میں تقریر کیتی او بھی فرشتیاں لکھ لئیے جو تساں سنی او بھی فرشتیاں لو ہن تسی جانو تے تہاڈا دین ایمان جان اللہ سونا تانوں مینوں ہدایت دے تہاڈا میرا حامی و ناصر ہوے آمین سر کھلے بازار وچ وڑ گئیے ہر شے تے نظراں پھوڑے مسلمان دی بیٹھی ٹردی پھردی کھاندی رہیے لڈو سیب پکوڑے آئی موت تا ملکل موت آکھے تو کیرا ہن کوئی جوڑے جد رت ہئی پردہ نہیں کیتا ہن کفن دی کیڑی لوڑے آمین عورت فوت ہو جاوے تے 5 کپڑے دینے جنہیں جیوندی نے اپنا جسم نہیں لکایا انہوں 5 دین دا فائدہ کوئی نہیں انہوں ایویں ساٹھے ہو شکریہ مہربانی جزاک دعا خیر ہو سی دعا خیر نہ کون سونا دعا خیر کر دو وقت بیڑا آج جو کچھ تانوں پڑھایا ہے اسلام ہی پڑھایا ہے اللہم صلی پیر صحیح آپ دعا اللہم صلی علی سیدنا